اتنے سال دے عرصے دے اندر میرے پاک پیغمبر نو بیت اللہ دے اندر اتے اوجھیاں سٹے نے میرے پیغمبر دیاں بچیاں نو طلاقاں دیاں بھی یاد آئیاں میرے پیغمبر دی بچی دے منہ دے اتے تھپڑ مارے بھی یاد آئے میرے پاک پیغمبر دے بلال نو تختہ مشق بناونا بھی یاد آ رہا سی میرے پاک پیغمبر دے خدیب دے نال ٹکڑے کرنے بھی یاد آ رہے سن میرے پاک پیغمبر دے یاراں نو سولی تے چڑھانا بھی یاد آ رہا سی میرے پاک پیغمبر دے منگن والیاں نو ظلم و ستم دی چکی دے اندر پیسنا بھی انہاں نو یاد آ رہا سی میرے پاک پیغمبر دے نال کیتے ہوئے سارے دے سارے جرم انہاں نو یاد آ رہے سن اساں ایک بھی کیتا محمد رسول اللہ نال اللہ دا قرآن بھی گواہیاں دیندے میرا سونا پیغمبر تیرے قتل دے منصوبے بھی انہاں نے بنائے نے میرا سونا پیغمبر تینو وطنوں بے وطن کرن دے منصوبے بھی انہاں نے بنائے نے میرا سونا پیغمبر تینو جیل دے اندر ہمیشہ واسطے قید کرن دے منصوبے بھی انہاں نے بنائے نے میرا سونا پیغمبر جگ جی میں شاء خیر ہوئی ہو میرا سونا پیغمبر اللہ کریم نے اپنے سونے پاک پیغمبر محمد رسول اللہ کیتے ہوئے ظلم دیاں تھلکیاں بھی قرآن دے اندر بیان فرمائیاں نے اللہ اللہ اج انہاں نو ساریاں گلاں ہو یاد آ رہیاں سن اساں اے بھی کرتے رہے ہیں تے اے بھی کرتے رہے ہیں تے اے بھی کرتے رہے ہیں اج اساں بے بس ہو گئے ہیں اساں ایڈے بے جوڑے ہو گئے ہیں اساں اپنا بچاؤ کرن جوگے بھی کوئی نہیں رہے اساں جناب والا کی پیش قدمی کرنی ہے اساں تے ہن بالکل مغلوب ہو کے کھڑے ہیں اساں مجرم بن کے اللہ دے پاک پیغمبر دے سامنے کھڑے ہیں او جڑیاں گلاں اللہ دے پاک پیغمبر کرتے رہنے اج ساریاں سچیاں بن کے ساڈے سامنے آ رہی ہیں اللہ اللہ لہذا ہن کی بنے گا ساڈے نال اللہ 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 دے پاک پیغمبر بیت اللہ دے دروازے دے اندر آ کے فرماندے نے یا معشر قریش ما ترون انی فاعل بکم اے دسوا قریشیو سردارو تساں میں محمد رسول اللہ کو اج کی توقع رکھ دیو آج میں محمد پاک کو آج کی توقع ما ترون انی فاعل بکم آج میں توڑے نال کی کرنا ہے تو انہوں یا خیال آ رہے ہیں آج میں توڑے نال کی کرنا ہے اللہ اکبر جیڑے بھی کافر سن نا جیڑے بھی کافر سن جیڑے بھی دشمنیاں انہوں نے کر کے بھی کھائیاں نا اللہ اکبر اخلاق تے ایو جاوے نا خلق عظیم تے ایو جاوے نا ایڈے وڈے دشمنیاں پالن والے قتل دے منصوبے تے کوشاں کرن والے وطنوں بے وطن کرن والے